وسلم یا حبیب اللہ پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اسمان دے جویں چودویں دا چن سجدا اسمان دے تاریاں دے اندر جویں لہر خوشی دی آ جاوے دلاں غم دے مارے جویں رُتے بہار بچھا یار گلشن سارے اندر ایویں آمنا دا چن سجے پائی تک نبیاں سارے اندر تے ایویں آمنا دا چن سجے پائی تک نبیاں سارے اندر آج 13 رجب ہے میرے بھائی پیش کر رہے ہیں بالکل طاہر بھائی دن 13 رجب کعبے وچ تے آیا عمران دا لال محمد عربی دا تے ادا نام علی رضی پالے تے چھٹ کافر سب میدان گئے چھٹ گئے جدوں زوروں سرنے والا کرن لگا رسم پوری تے جدوں مولا نے تکیا ایتھے میں تیسری صدی سے پیش کر رہے ہیں چھٹ کافر سب میدان گئے